تو بعد اگے چلو جننے نبی آندے گئے سارے میرے آقا دا ذکر کر دے گئے. حضرت ابراہیم علیہ السلام دی اللہ ڈیوٹی لاندا ہے. فرمایا میرے ابراہیم میرا گھر تعمیر کر, میرا کعبہ بنا دے. جڑے ویلے باپ بیٹا کعبہ بناون لگے نے مسلمان بھائیو جدو قبلہ شریف تعمیر ہو گیا کعبۃ اللہ بن گیا رب العالمین دی طرفوں آواز آندی ہے اے پیارے ابراہیم منگ کی منگنا ہے مزدوری منگنا ذرا. آکھیا یا رب العالمین کوئی مزدوری نہیں چاہیے نہ درم نہ دینار نہ روپیہ نہ پیسہ نہ ٹکا کچھ نہیں چاہیے. فرمایا کی پھر بھی تو میرے گھر دی تعمیر کی ہے منگ. آکھیا یا اللہ دینا ہی تے جڑی شے میں منگاؤں عطا کری. فرمایا بول. پیارے ابراہیم علیہ السلام بولے اے ذکر کیتا قرآن پڑھ کے دیکھ ذکر کیتا میرے نبی دا اس مسجد دے وچ ذکر کیتا جتھے ایک نماز پڑھیے تے لکھ نماز دا ثواب. اسی مسجد میلاد منائیے تے لوکیاں دے نے شرک ہو گیا بدعت ہو گیا اے حرام کیتا ہے کم. میں کیا ساڈے حال بڑا بھج آنا ہے حضرت ابراہیم علیہ السلام تے لانا فتوا. ساڈی مسیتے تے ایک جماعت نہ کو پڑھ لوے بابا تے انہوں 27 دا ثواب ہے تے اوتھے ایک پڑھیے کنیاں دا ثواب ہے. ایڈی وڈی مسجد دے وچ مصطفیٰ جان رحمت دا ذکر ہو رہا ہے. جناب ابراہیم علیہ نبی علیہ السلام ذکر پہ کر دینے ربنا وبعث فیہم رسولا. یا اللہ او رسول کل جن نے اس گھر نو آباد کرنا ہے. پہلا کونی رسول آئے سن بولو. جناب آدم علیہ السلام تو لے کے حضرت ابراہیم علیہ السلام تک کنے رسول آئے نبی آئے مرسل آئے. رب نے نہیں فرمایا ابراہیم کو اور شے مانگلا. نبی دے بڑے کلے نے رسول بڑے کلے نے کعبہ کیاں بنایا ہے ابراہیم اور کو شے مانگلا. رب نے جناب ابراہیم علیہ السلام دی صدا نو اتنا پسند کیتا رب نے فرمایا میرے ابراہیم کی منگے آئی. یا اللہ منگنا ہے مینوں اپنا رسول عطا کر دے اے محبوب بھیج دے جدے سر تے ختم نبوت دا تاج سجاونا ہی او لاڈلا رسول بھیج دے سونیا او محبوب بھیج دے جن نے اس گھر نو آباد کرنا میں. جس ویلے جناب ابراہیم علیہ السلام بھی آن دا ذکر پہ کر دے نے آن دا ذکر ہوئے تے میلاد النبی ہے. پن ٹھن کے لامکانہ تے جان دا ذکر ہوئے تے معراج النبی ہے. سنیاں مبارک ہوئے رب دے یار ختم نبوت دے تاجدار دے میلاد نو بھی تو مننا ہے معراج نو بھی تو ہی من. اللہ یا رسول یا زندہ زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد. یا عزیزان گرامی یاد رکھنا مسلمان بھائیو جناب ابراہیم علیہ السلام نے میرے نبی دے آن دا ذکر کیتا. یا اللہ بھیج دے اسی محفلہ محبوب دے نا دیاں سجا کے آنے لوگوں ساڑھے تے خاص کرم رب نے کیتا ہے اپنا محبوب عطا فرما دیتا ہے. اسی آنے آیا گئے سرکار تم ماں پہ گئیاں آ گئے سرکار تم ماں پہ گئیاں. پڑھو مل کے آ گئے سرکار تم ماں پہ گئیاں آ گئے لجپال ظلم ٹھہ گئیاں. امام الانبیاء آئے نے مازاگ دے کاجل والا نبی آیا وے تے اس واسطے محبوب دی آمد دا ذکر کیتا جاندا ہے. اس تو بعد پڑھ کے ویلو جناب حضرت عیسیٰ علیہ السلام اپنی قوم اپنی حواریاں نو اکٹھیاں کر کے میرے مصطفیٰ دا ذکر پہ کر دینے. اس طرح سارے نبیاں نے میرے نبی دا ذکر کیتا ہے. اس تو بعد صحابہ امام الانبیاء دا ذکر کر دے گئے. جناب انس بن مالک دے گھر امام الانبیاء دے ذکر دی بزم سجی
بجیے عامر انصاری دے گھر میرے نبی دے ذکر دی بزم سجیے پتا چلیا رب بھی ذکر کردا نبی بھی ذکر کر دے رسول بھی ذکر کر دے نبی دے صحابہ بھی مصطفیٰ دا ذکر پہ کر دے سنیا مبارک ہوئے تینوں تو اج او کم پیا کرنا ہے جیڑا کم اللہ نے بھی کیتا ہے رسولہ نبیاں بھی کیتا ہے اور نبی دے صحابہ بھی کیتا ہے تیرا عقیدہ سونا ہے تو ستھرا ہے آؤ عزیزان گرامی میرے تے تیرے آقا علیہ السلام دا صحابہ ذکر کیویں کیتا ہے مسجد نبوی شریف دا ماحول ہے حضور دے صحابہ نے سرکار دے صحابہ موجود نے مسجد نبوی شریف دا ماحول درود پاک پڑھو ذرا الصلوۃ والسلام علیکہ یا رسول اللہ مسجد نبوی شریف دے اندر صحابہ موجود تے انج بیٹھے صحابہ تے کی پہ کردے نے سرکار دا ذکر کر رہے نے اللہ دا شکر ادا پہ کردے نے رب دا شکر ادا پہ کردے نے تو سرکار تشریف لے آئے آقا علیہ السلام نے ویکھیا صحابہ بیٹھے فرمایا ما اجلسکم صحابہ جلسہ کادا سجا کے بیٹھے ہو پنجابی ترجمہ صحابہ محفل کیڑی سجا کے جلسہ کیوں پہ کر دیو اجلاس کیوں پہ کر دیو کیوں بیٹھے ہو کی وجہ ہے صحابہ عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اساں اللہ دا شکر ادا پہ کرنے عزیزان گرامی امام الانبیاء علیہ السلام نے فرمایا کیڑی گل تے شکر ادا پہ کر دیو رب دا صحابہ کرام نے رضوان بول کے آندے نے مدعا دے چہرے والے آ واللیل دیاں زلفاں والے آ مازاغ دے کاجل والے آ جڑا تیرا صدقہ رب نے دین اسلام دی دولت عطا کی دیئے دین اسلام دے مل جان ہوتے اسی اللہ وحدہ لا شریک دا شکر پہ ادا کرنے اور سونے جڑا رب نے تیری صورت وے ساڑے تے احسان کیتا ہے وَمَنَّا عَلَيْنَا بِكَ یا رسول اللہ سونے جڑا تیری صورت اللہ نے احسان کیتا ہے اسی اس احسان تے اللہ دا شکر ادا پہ کرنے مننا اسی اللہ دا اس احسان دے مل جان ہوتے پتا چلیا نبی پاک دے مل جان ہوتے محفل سجاونا صحابہ دا طریقہ ہے مل جان تے حضور دے مل جان دے ہوتے امام الانبیاء دی آمد دا ذکر کرنا صحابہ دی سنت پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم تھے خاموش نہیں ہوئے بلکہ آقا کریم علیہ السلام میں حدیث وغونا امام الانبیاء علیہ السلام نے فرمایا صحابہ کیا واقعی یہ کر دے پہ ہو اللہ دا شکر ادا پہ کر دے ہو ہاں سونا اسی تیرے مل جان ہوتے دین اسلام دے مل جان ہوتے اللہ دا شکر پہ ادا کرنے امام الانبیاء کریم آقا علیہ السلام نے فرمایا صحابہ چکو قسم دراؤ ادھر صحابہ اکرام نے رضوان نو آقا فرما دینے اس گلتے قسم اٹھاؤ صحابہ عرض کر دینے واللہ یا رسول اللہ اللہ دی قسم ہے اسا واقعی تیرے مل جانو تے خوشیاں پہ کرنے خوشیاں پہ منانے تے سنی بھی یار دی آمد تے خوشیاں منا کے آندہ ہے ان کی آمد پہ خوشیاں منایا کرو ان کی آمد پہ خوشیاں یہ میرے نبی دے صحابہ نے دسیا میرے آقا دی ختم نبوت دا پہرا دین والے حضور دے غلاموں حضور دے عاشقوں اپنی زبان دے نال محبت نہ پڑھ کے سناؤ ترو دیوار بھی قیامت نو گواہ ہو جاوے سونیا تیرا غلام تیرے نا دی محفل سجی وچ بہ کے آندا سی ان کی آمد پہ خوشیاں منا ان کی آمد پہ خوشیاں منایا کرو ان کی آمد پہ خوشیاں منایا کرو مومنوں محفلوں کو سجایا کرو مومنوں محفلوں کو سجایا کرو مومنوں محفلوں کو سجایا فرمایا وَمَنَّا عَلَيْنَا بِكَ
سونیا تیرے مل جان تے اسی اللہ دا شکر ادا پہ کرنے ہاں۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا صحابہ قسم چکو، صحابہ عرض کردے نے واللہ اللہ دی قسم ہے واقعی سونیا تیرے مل جان تے اسی اللہ دا شکر ادا پہ کرنے ہاں۔ کریم آقا علیہ السلام آپ نو بے اعتباری نہیں، اے نہیں کہ میرے آقا دے صحابہ تے یقین نہیں، معاذ اللہ سرکار نو قسم کیوں اٹھائی؟ قسم اس واسطے اگے آن والے جملے بڑے جاندار نے۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا صحابہ ہنے جبریل میری بارگاہ وچ آئے نے، جبریل آ کے عرض کردے نے سونیا اے جڑا کم صحابہ پہ کردے نے انہاں دے اس کم ول ویکھ کے اللہ فرشتیاں وچ فخر پیا کردا ہے۔ انہاں دا اے کم ویکھ کے نا اللہ فرشتیاں وچ فخر کر رہا ہے۔ وہ کم کی کر رہے سن صحابہ؟ محبوب دا، بولو بولو محبوب دا، ورفعنا لک ذکرک، سونے اساں تیرے ذکر نو تیرے واسطے بلند کیتا ہے۔ ذکر مدینے والے نبی مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا، بلند کرنے والا اللہ، ذکر نبی پاک دا، ذکر کتنا متبرک ہے، کتنا مبارک ہے۔ لوگ بھی کہندے ہیں درود ابراہیمی جی پڑھیا کرو، درود ابراہیمی، تسبیح جی درود ابراہیمی پڑھو جی، آخو نا الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، نہیں نہیں یہ نہیں، درود ابراہیمی بس درود ہے۔ میں کہ تیرا عقیدہ ہے، یہ تیرا عقیدہ ہے۔ حضرت ابراہیم علیہ السلام جدوں آئے تے درود ابراہیمی ادوں بنیا، ادوں آیا درود ابراہیمی۔ تے جدوں ابراہیم علیہ السلام اجے نہیں سن دنیا تے آئے، حضرت جناب آدم علیہ السلام دی وکھی جو جدوں اما حوا پیدا ہوئیاں نا، تے جناب آدم علیہ السلام نے ویکھیا تے رب نے فرمایا، تفسیراں پڑھو قرآن دیاں، رب نے فرمایا آدم ہے تیری ہے پر ادا حق مہر ادا کر۔ یا اللہ کی حق مہر؟ رب نے فرمایا حق مہر ادا کر اینی وار میرے محبوب تے درود و سلام پڑھ، اینی وار درود پڑھ، 41 وار 21 وار مختلف روایات مل دیاں، درود پڑھ، درود و سلام پڑھ۔ اے سر تے قرآن رکھ کے پوچھ ابراہیم آئے تے تاں درود ابراہیمی بنیا، جڑا ابے اور اماں نو حق مہر دتا سی او کیڑا درود سی؟ پتا چلیا کہ اولاد ساری ہوندی ہے تے کئی منڈے ماں پیو تے نہیں بھی جاندے، اے اولاد بھڑی نکلی ہے، ماں پیو تے نہیں گئی اصل چ، یہ ماں پیو تے گئی ہوندی نا تے کدی اعتراض نہ کردے الصلوۃ والسلام علیک یا رسول اللہ۔ میں کہیا پیو دین والا، ماں حق مہر لین والی، تے منڈا 14ویں صدی جو نہیں یہ تے دیکھو نا جی یہ تے کوئی نہیں نا درود۔ میں کہا رب دے لا فتوا السلام علیکہ ایھا النبی، معراج دی رات نماز دے وچ حصہ بنا کے اللہ پاک نے فرمایا نبی تم پر سلام ہو۔ جو الصلوۃ والسلام علیکہ یا رسول اللہ دے معنی نے اوہی السلام علیکہ ایھا النبی دے معنی نے۔ تو یاد رکھو اے درود و سلام بھی مصطفیٰ جان رحمت دا ذکر ہے، اے ذکر او ذکر جڑا رب آپ کردا ہے، فرشتیاں نو ملا کے کردا ہے، اور اے او ذکر ہے۔ میں آنا کہ ساڈے تے فتوے لاندے نے چٹ پٹ کہ اے میلاد کردے نے مشرک نے۔ میں کہ یاد رکھو تسی سارے ٹل لا لو، جا کے روضہ رسول تے کھلو کے پہرے دے لو، آکھو کہ یا اللہ 11 مہینے 29 دن فرشتیاں نو بھیج صبح شام، 1,40,000 فرشتہ ہر روز تو بھیجنا ہے، 70,000 سویرے 70,000 شامی۔ پر ربا تینو ساری ساڈی ذریت دا واسطہ ہی 12 ربیع الاول نو فرشتے نہ بھیجی، سنیاں دے نے جلوس ہے تے فرشتے کردے کی نے؟ حضور دا ذکر کی کردے نے؟ ذکر۔ تسی کی کرن بیٹھے ہو؟ اسی کی کرن بیٹھے ہاں؟ ذکر نبی دا کر دیا رہنا، اوے ذکر نبی دا کر دیا رہنا، چنگا لگدا اے ذکر نبی دا کر دیا رہنا، ذکر نبی دا کر دیا رہنا، چنگا لگدا اے اسے بہانے
رل مل بینا ایسے بہانے رل مل بینا چنگا لگدا ہے۔ چند ضروری گزارشات پیش کر کے شاہ صاحب دا بھی خطاب ہے بعد وچ، تو ساڈا سفر بھی بابا ہے اس ٹائم تے محفلاں مک جاندیاں نے تقریباً۔ عزیزان گرامی، حاجی صاحب کل میرا نا فون تے کلا دے بندے نہ ہویا رابطہ، میں کہا جی حاجی صاحب ایتھے نے، انہاں کہا نہیں جی او اوتھے نے۔ میں کہا عجیب اتفاق ہے، جدو اسی ادھر جانے ادو ادھر ہوندے نے، جدو ادھر آنے ادو ادھر ہوندے نے۔ اج اسے بندے مینوں تقریباً اثر ٹائم فون کیتا، انہاں کہا جی حاجی آ گیا، کیا جی غلام حسین آ گیا۔ میں کہا بھی تو تے ولی ہوئے ہو۔ میں کہا یاد رکھ، میں گیا عارف والے پورا ادھر سارے او اپنا وہاڑی کرم پور ملتان تک، تے میں جاندے ہاں فون کرنا ہونا تے حاجی صاحب آندے نے جی میں 63 چاں، پتہ نہیں یہ ہن کو روٹی کھوان کھرو کہندے نے بھی میں 63 چاں، یہ اللہ بہتر جانتا ہے۔ برکیف اج یہ پھڑے گئے مکمل طریقے نال کہ محفل دے وچ حاضر نے الحمدللہ۔ تو عزیزان گرامی میں عرض کر رہا ہوں، ذکر نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کدوں دا ہے؟ ذکر کدوں دا ہے؟ ذکر ادوں بھی سی جدوں کچھ نہیں سی۔ بولو بولو، ذکر ادوں بھی سی جدوں حضرت آدم علیہ السلام دے بنن تو بعد بشریت شروع ہوئی۔ آدم علیہ السلام پہلے بشر نے، آپ تو بعد بشریت شروع ہوئی، آپ تو بشریت شروع ہوئی۔ جناب آدم علیہ السلام اجے بنے نہیں۔ چکو مار جو نبو علامہ کاشفی رحمت اللہ علیہ نقل کر دینے، آپ فرما دینے کہ نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دا امامہ شریف جڑا معراج دی رات سرکار دے سرے نور تے سجاونا سی رب نے، آدم علیہ السلام دے بناون تو 7000 سال پہلا اللہ نے او امامہ بنوا دیتا۔ اس امامہ شریف نو بنوا کے ایک مقام تے اللہ وحدہ لا شریک نے رکھے آ، فرشتیاں نو حکم دیتا فرشتیوں کرو یا اللہ کی کریے، فرمائے دے گرد چکر لگاؤ، اے دے گرد چکر لگائے جا رہے ہیں۔ میں ذکر مصطفیٰ دی بات کر رہا ہوں، ذکر جناب والا چکر لگائے جا رہے ہیں، تے فرشتے کی کر دینے ہر چکر تے اللہ دی تسبیح اللہ دی حمد بیان کر دینے، ہر چکر تے اتے حضور امام الانبیاء تے درود و سلام پڑھ دینے۔ میں پوچھنا درود ابراہیمی ادو آیا جدو ابراہیم علیہ السلام آئے نے، تے جڑا درود امام رسول دے گرد پڑھیا گیا وے، اجے آدم علیہ السلام بھی نہیں بنے، پہلا جڑا درود و سلام پڑھیا گیا وے او کیے تے مننا پوے گا، او درود ہوئی الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ اے درود و سلام بھی حضور دا ذکر ہے، تے درود اس ویلے بھی ذکر ہے سی جدو کوئی نہیں سی، ادوں بھی ذکر ہونا ہے جدو کوئی بھی نہیں ہونا۔ باقی رب نے رہنا ہے تے کیوں رہنا ہے؟ اپنے حبیب دا ذکر کرنے واسطے، اپنے محبوب دا ذکر کرنے واسطے۔ تے جدو سن نا سیدہ حلیمہ سعدیہ دے